وسلموا تسلیما سارے پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم وصلی علیہ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين سبحان اللہ سبحان لکھ شکر خدا دا زندگی وچ ول آ گئی شب بارات کیا بات جو منگو سو وہ مل سی خوش جو رب دی ذات بے شک کیا بات ہے ہر پاسے دیکھو وسدی پئیے تے رحمت دی برسات اج بلال مسیت چ آ سب تلوے سن صدمات بندے خدا کو بھول گئے ہیں نا اے دنیا دا فخر خمارے ذرے ذرے دا حساب ہوسی مال دولت یار ادھارے بے شک اجنو کر کر ہاتھ چم دیا تے پیسے دا ہر کوئی یارے بعد دفن دے اکرم خالی کھٹڑے دا ہر یار کو نسدا بھارے کیا بات کیا بات جلے دفن کر گندن والا دینا وہ کھٹڑا ہو چیسی وہ آدھے ہو چیسی وہ آدھے ہو چیسی اے دنیا مسافر خانہ تے کوئی آدھا پہ کوئی جاندہ پہ تے کہیں رات گزاری وچ شیش محل کوئی موت دے پھٹے تھاندہ پہ کہیں گھر دے وچ خوشیاں دے واجے ہیں تے کوئی دھاڑی مار قرلان دا پہ شاہ اکرم ٹر سلطان گئے میں وارا دھرگا آندہ پہ بے شک بے شک بے شک چراغوں سے نہ پوچھ کے باقی ہے تیل کتنا سانسوں سے نہ پوچھ کے باقی ہے کھیل کتنا پوچھنا ہے تو پوچھ کفن میں سوئے ہوئے انسان سے عمل زندگی میں ہو تو کفن میں ہے چین کتنا علامہ اقبال کہتے ہیں ہر ہے نفس کے ہاتھوں میں تو مجبور کتنا سب کچھ جان کر بھی ہے تو لاشعور کتنا جس چہرے نے ہے مٹی میں مل جانا اس چہرے پر تجھے ہے غرور کتنا
جس کی سنت پہ چلنا تجھے گوارا نہیں، تیرے لیے روئے تھے وہ حضور کتنا، ایک سجدے نے ابلیس کو شیطان بنا دیا، تو خود سوچ کے تیرا ہے قصور کتنا، تو نے تو چکھی ہے فقط گناہوں کی لذت، تو کیا جانے کہ ذکر الہی میں ہے سرور کتنا۔ کیا بات ہے، کیا بات ہے، جیو پہ اللہ دی حمد و ثنا دے بعد کیا بات، سرور کائنات، جان کائنات، روح کائنات، حسن کائنات، نور کائنات، منیر کائنات، جمال کائنات، کمال کائنات، اصل کائنات، حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ دی بارگاہ ناز دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد زی وقار علماء کرام جملہ اشاقان مصطفیٰ، غلامان اولیاء، محبان اہل بیت و اصحاب کبار، دعائی اللہ کریم اجدی سونی خوبصورت پروقار عالی شان محفل دے صدقے اسو سارینوں اللہ پاک کریم آقا صلی اللہ علیہ وسلم دی سچی محبت اور سچی اطاعت نصیب فرمائے۔ آمین آمین۔ اللہ کریم ایمان کامل دی دولت نصیب فرمائے، ایمان دوتے استقامت عطا فرمائے۔ اللہ کریم بالخصوص فلسطین دے مسلمانہ دی مدد فرمائے، جتھے جتھے مسلمان مظلوم ہیں اللہ اپنے کرم نال فضل نال انہاں دی مدد فرمائے۔ اللہ کریم اسلام نو غلبہ اور بام پن عطا فرمائے، زوال پذیر امت نو عروج عطا فرمائے۔ اللہ کریم میں سونی خوبصورت با برکت بڑی عظیم رات دے صدقے اللہ سب دی بخشش و مغفرت فرمائے۔ آمین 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 سارے آنکھوں چلے آمین آمین۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلامو اللہ پاک سارے دی عزت و آبرو مال و جان دی حفاظت فرمائے۔ میرے بہت ہی محسن کرم فرما عزت ماں بائی محمد آصف صاحب تھوڑی زیارت دا موقع نصیب فرمائے، فرام کیتے اللہ میری زبان تے حق کلمات جاری فرمائے۔ آمین۔ اللہ کریم میں نو حق سچ آکھڑ دی توفیق عطا فرمائے، اپنے ظاہر باطن تے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی شریعت نو آراستہ کرن دی توفیق عطا فرمائے۔ حضرت محترم اللہ پاک نو تمام مخلوقات دے وچوں جیڑی محبوب مخلوق ہے او انسان ہے۔ اللہ پاک نے انسان نو تمام مخلوقات دا سربراہ سردار بنائے۔ اللہ پاک نو انسان بڑا پسند ہے، بڑا پیارا ہے، بالخصوص جڑا اللہ دی بارگاہ دے وچ جھکن والا انسان ہے اے اللہ کو ڈاڈھا پیارا ہے۔ اللہ پاک انہاں لوگاں دی تعریف، انہاں لوگاں دی عظمت، انہاں لوگاں دی شان بیان کیتی ہے۔ فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، فرمایا جڑے کہلے قیام چوندے نو، رکوع چوندے نو، سجدے چوندے نو، فرمایا انہاں دے تے میں رب دیاں رحمتاں تے برکتاں وسدی ہیں۔ سبحان اللہ آکھ سکدے ہو تو بھاویں ڈھلی سبحان اللہ بھی آکھو لیکن آکھنی ضرور ہے۔ ماشاءاللہ اللہ تو میں نیڑے مکی چو پیدا لائے ہو تو ہمیں معافی ہونی ہے، باقی اچھی سبحان اللہ آکھنے ہو۔ ماشاءاللہ میرے تُسا میرے خیال حالی نہیں سبحان اللہ آکھنے میں سبحان اللہ تو ویسے اقبال ہونی ہے توڑے کھولوں۔ چلو ان کرنے جیڑے زبان گھر رکھ آئے ہو تو انہوں بھی معافی ہے، جنہوں اللہ زبان دیتی ہے تو منہ زبان رکھ ہے، ایک باری ہاتھ چاہ کے بولے چو سبحان اللہ۔ ماشاءاللہ جنہوں شرم آوے ہاتھ میں چاہوے جے کو آمنہ دلال پیارا ہے، سجا ہاتھ چاہ کے بولے چو سبحان اللہ۔ ماشاءاللہ میرے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں کوئی ایسے عظیم لوگ بھی ہن جنہ دا خیال جناب والا غیر دی طرف ویندے ہی نہیں، او غیر دے خیال نو ہی حرام سمجھ دے ہن۔ ایک بہت بڑے عالم دین گزرن، توجہ ہے نا آپ حضرات دی، ایک بہت بڑے عالم دین گزرن حضرت امام محمد غزالی، آپ بہت بڑے جناب والا عالمن، آپ دا ایک چھوٹا بھیرا ہا اندہ نام حامد غزالی، تے حامد غزالی بڑے بھیرا دے پچھو نماز نہیں پڑھ دا۔
محمد غزالی بڑا بھیرا آئی، حامد غزالی چھوٹا بھیرا آئی، تے بڑا چھوٹا بھیرا وڈے بھیرا دے پیچھے نماز نہ پڑھے تے ایک نہیں ورا وڈے بھیرا آکھے اپنی ماں نو اما میں وقت دا غزالیاں دنیا میں نو عالم سمجھ دیئے، مجددہ دیئے، محققہ دیئے، مفسرہ دیئے تے میرا چھوٹا بھیرا ہوئے بھی چھوٹا تے میرے پیچھے نماز نہ پڑھے لوگ گال ہی کریں دینا تے ماں ایک دیوارا جناب والا سدا حامد نو چھوٹے پوتر واقع حامد میری گال تو سونا حامد آ گیا اگر جی اماں جنے تیرا بڑا بھیرا دے تو میرے پیچھے نماز نہیں پڑھدا ہن میں تینو حکم پہ دینیا اپنے بھیرا دے پیچھے نماز پڑھی کر تے ابو حامد غزالی دے اماں اے میں کو نہ آکھ اے میرے بھیرا دے کرا دے بس راز کو راز روانے ابو ماں دی ہمارا پوترا بھلا ماں کو بھی اولاد راز چھپ دے ہیں بھلا ماں کو بھی اولاد راز چھپ دے بھلا کیا جناب والا میڈا دے میرے بھرا دے میں کو نہ آکھ ماں کا ہونا تک میں آدھی پڑیاں حکم پڑی دینیاں بھرا دے پیچھو نماز پڑھی کر اکھتی اماں اگر تو آدھی پڑی تو ہونا میں اپنے بھرا دے پیچھو نماز پڑھ سکتا جڑی نماز پڑھ دو سبحان اللہ اچھی آنکھو چاہ ماشاءاللہ میرے سونا نبی دو غلامو آسے بھئی توجہ ہون جناب والا بھیرا اثر دی نماز جماعت کروائی محمد غزالی تے چھوٹے بھیرا پچھو نماز نیت کی دی چھوٹے بھیرا پچھو نماز نیت لئی جلے نماز نیتی گئی پہلی رکعت مکمل پڑھیے سے جلے دوجی دے سجدے بھیرا آگی ہے نا تے پچھو بھیرا نماز تروڑ دیتی ہے بھرا جلے نماز تروڑ دیتی ہے محمد غزالی نماز مکمل کی دیئے لٹھس بھیرا کلے نماز کھڑا پڑھ دائے آدھے واہ پہلے پچھو پڑھ دا نہیں آج پچھو پڑھیے تا تروڑ دیتی ہے والا آدھے اممہ پہلے تا پچھو پڑھ دا نہیں آج پچھو پڑھیے تن بھیرا نماز تروڑ دیتی ہے تے ماں صدا حامد غزالی نو حامد غزالی بھی آما پہلے بھیرا دے پچھو نماز پڑھدا نہ ہے آج پڑھی تا تروڑ دیتی آکھسی اماں میں تروڑی تا ہے اے میرا بھیرا وڈا عالم ہے مجدد ہے محقق ہے مفسر ہے میرا بھیرا وڈا عالم ہے میں کوئی دے علم دا انکار نہیں تیری فضیلت دا انکار نہیں میں نماز اودے پچھو پڑھ دا کدی نماز دے خیال اندے پاسے اگا پچھا نہ ونجے اوندا صرف خیال خدا دی طرف آوے وہ نماز علم پڑھے تے سوچے میرا رب دا خودے تھا کرے اگر سمنا اے پہلی رکعت مجھے خیال خدا دی طرف اے ربی چاہ خدا دی طرف خیال اے سجدے چاہ خدا دی طرف خیال میرے دوسری رکعت دے وچ کھڑا تھیے قیام چاہ خدا دی طرف خیال میں کچھ پڑھ رہی ہاں میرے سجدہ پہلا کیتا سی میں پہلا سجدہ پچھو کیتے میرے دوسرے سجدے کیے اینا خیال خدا دی طرف ہٹ دیئے کہ اے دینی مسائل دے وچ خیال کرنا شروع کر دیتا سی طلاق کے مسائل دے وچ سوچ جنابے والا اندی گم تھی گئی ہے اما جب تک اینا خیال خدا دی طرف آئی نماز پڑھ رہی آدھے خدا دی طرف ہٹا نماز توڑ دیتی میں جو ہے نا کیا بات نماز میں توڑ دیتی ہے اچھا وہ کیسے حسین لوگ ہیں یار دیکھو وہ انہاں دا وہ اتنی نظر دل والی رکھیں دیاں بھائی دے دیاں نماز دے وچ امام دا خیال کتے کیا بات کمال دیکھو کمال دیکھو ظرف دیکھو تقوی دیکھو معرفت دیکھو انہاں دا جناب والا کسی ماں یہ کو ماں ہا حامد غزالی دی ماں ہا محمد غزالی دی ماں ہا آدھی میرا پتر اچھا ایندہ خیال غیر دی طرف کیے تائیں نماز تروڑ دیتی ہے تے تیرا خیال ایتا بھیرا دی طرف کیے تے تیرا بھیرا ایتا غیر ہے تو کیا بات جیڑا کم اس کیتا ہے وہ کم تائیں کیتا میرا بچہ اور میں تیرے بھیرا کی بھی آدھی پڑھیا بس خیال نماز بھیرا دی طرف رکھا کر بطور نماز بھیرا دی بچھو پڑھے گا
ایسے عظیم لوگ ہن جناب والا میرے سونے نبی دے غلامو تے اللہ پاک اپنے محبوب دی امت نال ڈاڈھا پیار کرنے دے بے نیاد دینا چاہ خواہش فرمائیے کہ میں اپنے محبوب دے امتی نو ایک ایو جئی رات تدے ماں اس رات جو منگے میں رب انہوں عطا کر چھوڑا میرے سونے نبی فرمایا کہ اللہ پاک میری امت نو 5 راتاں ایسی دیتی ہیں میرا امتی میرے رب کو دے منگدا ہے اور رب کو عطا کر چھوڑے گئے سونے نبی فرمایا اے جڑی جمعے دی رات ہے جمعرات دا دن تو جمعے دی رات فرمایا اے رات بڑی عظیم ہوئے اندے آخری پہر دے وچ جو بندہ منگدا ہے رب کو عطا کر چھوڑے گئے میرے نبی فرمایا دوسری رات ہے 15ویں شعبان دی رات اس رات دے وچ اللہ دی رحمت دے 360 دروازے کھل گئے فرمایا بے نیاز اپنی شیان شانہ دے میرا بندہ تو منگدا دے رب تے کو عطا کرے گا دوسری اونچی تے بول سبحان اللہ تو رزق مانگ مت رب تے کو رزق دے سی تو جنت مانگ تے رب تے کو جنت دے سی تو سکھ مانگ تے رب تے کو سکھ دے سی میرے نبی فرمایا جمعے دی رات جناب والا 14 شعبان دی رات 15 شعبان دی رات میرے سونے نبی دے غلامو ابو سونے نبی فرمایا لیلۃ القدر دی رات بھی ڈاٹھی نہیں میرے عید الفطر دی رات بھی ڈاٹھی نہیں میرے عید الاضحیٰ دی رات بھی ڈاٹھی نہیں میرے تو اے جڑی 15 شعبان دی رات ہے یہ جمعے رات بھی ہے یعنی جمعے دی رات بھی ہے تو 15 شعبان دی رات بھی ہے اس رات دو اعزاز حاصل ہیں کہ میرے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کہ اس رات اللہ پاک ریت دے ذرات تو زیادہ درختان دے پتیاں تو زیادہ اللہ جہنمیاں نو جنت عطا کر چھوڑے گا اللہ سانو بھی جنت عطا کر چھوڑے ایک والی بولو تو صحیح آمین ماشاءاللہ یار تو سا آمین ہی نہیں اچھا میرا آصف بھرا میں کو پہلے آکھا ہی سی بھئی تو آمیں میں کہ یار چلو آسان والا میرے بھرا اے میرے ڈاکٹر سے بھی میرا بھرا ہے بڑا تے ایکو والا کھتی جنے ایسا کہ والا ہون آسیہ تو سا آمین دھلی دے یار آمین آکھو تے گال بڑھ منے سودا گھاٹے تک ہے نہیں نا ایک باری ہاتھ چاہ کے بولو چاہ آمین بل بولو آمین ماشاءاللہ میرے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اچھا کچھ لوگ نہ بڑے اعتراض کریں دیں سارے شہر والے پاسے دیر تائیو جائیں علتاں ودین تھیں یہ والے کم ظرف لوگ ہن پہ وہ اس رات دی عبادت جائے دی کہنی اس جھلے تے کملے نو آنکھ 15 صحابہ اس رات دی فضیلت بیان کی تھی کتنے صحابہ 15 کتنے صحابہ سارے بولو جب پکا لو کتنے صحابہ 15 صحابہ اکابر صحابہ حضرت ابو بکر صدیق حضرت جناب والا مولا علی حضرت امام حسن مرتبہ حضرت اما عائشہ پاک حضرت ابو ہریرہ حضرت عبداللہ بن عاص حضرت معاذ بن جبل حضرت عثمان بن عاص یعنی 15 صحابہ ہیں جنہاں جناب والا اس رات دی فضیلت عظمت بیان کی تھی امام ترمذی کر اس جناب والا رات دی فضیلت کا باب بن دیتے ابن ماجہ دی وچ آیا ہے سارے محدثین لگے رہو لوگوں رات تاجو علی میں بندہ دل نال اللہ کی بارگاہ دے جھکے بندہ جو ایسی لوگوں کو ادا کر چھوڑے گئے اس واسطے اور ذرا غور کرو ساری عملی زندگی دے وچ اسلام نظر نہیں پیا آندا ہیں اساں ذلت دی طرف جا رہے ہیں اساں جناب والا زوال دی طرف جا رہے ہیں ساری عملی دی زندگی دے وچ اسلام نظر جو نہیں پیا آندا اوے بس دے باہر تے لکھے اللہ نبی بارے تے بس دے اندر انڈیا دے گانے پہ چل دے نا واہ مسلمان ہاں دکان دے دروازے تے لکھے کیا آج آپ نے درود پڑھا ہے تے دکان دے اندر سودا 2 نمبر ہے واہ مسلمان ہاں دکان دے ونجو نا اتے کر کے لکھے کلمہ شریف آیت الکرسی لوح قرآنی دکان دے تلے کر کے کندریاں دے تصویراں واہ تے مسلمان ہیں بیٹی نو جناب والا صبح قرآن دی تلاوت جاری ہے کھیرج ملاوٹ جاری ہے بلے بلے ہیں بچی نو رخصت کرن لگے ہیں قرآن گھنو ہیں تے قرآن دے سائے تلے تے رخصت کیتا لیکن وہ کو ساری زندگی قرآن نہیں پڑھایا وہ کو دین نہیں سکھایا وہ کو قرآن دی تعلیم نہیں دیتی اے مسلمان سن یہ ہن رمضان دا مہینہ پیاں دے 100 روپے والی چیز روسو دے وچ ویچ کے تے عمرے تے ٹر جاندے اے مسلمانی یہ نہیں آ دیکھ
گئی فرے گئی علامہ اقبال تن تھن تم ناتم کیتے علامہ اقبال آخر پجا میں تم ہو نصارا تو تمدن میں تم ہو حدود یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائے ہو وہ مسلمانوں یہ مسلمانی نہیں ہے اپنے ظاہر باتوں کے محمدی شریعت سجاؤ پڑے تو دعا پتہ لگ گیا دیکھو لوگوں محمدی عربی دے سچا غلام تے سچا شکتی آندا جے کیا بات مسلمانی نہیں اگر اپنے زوال نو عروج وچ بدلنا ہے ذلت نو عزت وچ بدلنا ہے او قرآن دا رخ کرو قرآن نال جڑو قرآن آکھا تساں کہاوے بہترین امت لیکن اساں بہترین امت والے کم نہیں کیتے سب اللہ سانو بہترین امت والے کم کرن دی توفیق عطا فرماوے ہن ایک واری ہاتھ سا کے بولے تو سبحان اللہ دا مدد قرآن سناواں اے حباب سی وقار خالق کائنات نے قرآن کے اندر بیان کیتا فرمایا تم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم منهم المؤمنون وأكثرهم الفاسقون ابتدائے دنیا کی لائقی جناب والا بہت ساری امتوں پیدا ہوئے نے اللہ نے بعد نے بعد کی فضیلت دیتیاں نے جو محمد عربی نے امت کی گل آئی فرمایا اے سارے تو بہترین ہے اے سارے تو افضل ہے اے سارے تو اعلی ہے اس امت کی ابتدا حضرت ابو بکر صدیق تو ہوئی ہے عمر پاک تو ہوئی ہے عثمان پاک تو ہوئی ہے مولا علی تو ہوئی ہے اس امت کے درمیان اللہ ہزارہ غوث کو تبدال میں رکھے نے اس امت کے آخر میں اللہ نے حضرت جناب والا امام مہدی حضرت عیسیٰ پاک بھی جلوہ کریم کرنی ہے قرآن نے دسیا لوگوں سونے نبی دی امت نو بڑے اعزاز حاصل ہے جنتی جوانا دی جناب والا سرداری دا اعزاز اس امت کو ہوئے جنتی عورتوں دی سرداری دا اعزاز اس امت کو ہوئے بزرگاں دی سرداری دا اعزاز اس امت کو ہوئے ایک باری ہاتھ چاہ کے بولو سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ تشریف رکھو ماشاءاللہ حضرت جلوہ گری محفل حسن چدا پر تو سبحان اللہ چیزا فکرو اور میرے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم کے غلاموں میں عرض احتیاں کرینا قرآن جناب والا اس امت دی حسین امت دی اے بہترین امت دی فضیلت جناب والا ایک خصوصیت بیان کی فرمایا ہے بہترین امت نے کی کر دے نے کی دی طرف دعوت نہیں دے دینے اللہ دی بارگاہ دے وچ جھکتے بھی ہیں دوسرے لوگوں کو اللہ دی بارگاہ دے وچ جھکے دے بھی ہیں میرے سونے نبی پاک نے فرمایا صحابہ فرمایا قیامت میں بھارا جناب والا میرے امت تدلیل میں ٹھاٹ بات نال بیان دے حسن انسان و شوقت نال بیان دے حسن انہاں دے آزاد اور سنو سنو انہاں دے نبی شہید رشک کرے سن صحابہ کرے نے سونے اور قول حسن میرے نبی فرمایا اے او لوگ سن میرے نیکی دی طرف دعوت دے دینے اے نیکی دی طرف بلا دینے اللہ دی بارگاہ دے وچ جھک دیے بیٹھے لوگاں اللہ دی بارگاہ دے وچ جھکے دے بھی نے میرے نبی کائنات دے غلامو سانو امت عظیمہ کیوں دیا سانو بہترین امت آکھیا دیا آؤ اپنے حسین جلیت نال ثابت کریے اے حسین امت اپنے حسین کردار نال
ثابت کریے بہترین امت اپنے حسین سیرت نال ثابت کریے یہ عظیم امت اپنے حسین کردار نال ثابت کریے یہ بہترین امت او میرے سونے نبی دے غلاموں او کم نہ کرو جنہ تم منو کہ اللہ دی اللہ کا رسول ناراض ہوئے یاد رکھی نماز چھوڑ کے خدا نہ للکاری سود کھا کے خدا نہ مجبور نہ سمجھی بدماشی عیاشی فحاشی کر کے اللہ دی راہ میں دعوت نہ دینی دربار کر پہلے والی امت دی جناب والا انہاں دے وچ ایک بندہ گناہ کریا عذاب ساری قوم تے آندا پئے لیکن اج ویکھو اساں اپنے گریبان جھانکیے اساں کتنے اللہ دی فرمانے کو کرے نہیں لیکن عذاب نہیں ہے کوئی تیرا میرا کمال نہیں ہے قرآن نے سانو دسیا فرمایا وما کان اللہ لیعذبہم وانت فیہم قرآن سانو دسیا لوگو تیریاں دے سونیا تیری امت دی گناہگاری نو ویکھاں یا تیری یاری نو ویکھاں حد چاہتے سبحان اللہ تیری امت دی گناہگاری نو ویکھاں یا تیری یاری نو ویکھاں آؤ میرے سونے نبی دے غلاموں ساڈیاں توجہ میرے لوے ساڈیاں شکلاں سلامت نے صدقہ مصطفیٰ دا ساڈیاں شکلاں تبدیل نہیں ہویا نسبت مصطفیٰ دا کمال اے کوئی تیرا میرا کمال نہیں ہے نسبت آمنہ دے راہ دا کمال ہے آؤ پھر اپنے نبی دی نسبت نال کریے قوم دی بجائے اپنے نبی دی نسبت نال کریے برادری دی بجائے اپنے نبی دی نسبت نال کریے جناب والا رنگ بشر دی بجائے اپنے نبی دی نسبت نال کریے جناب والا اپنی پارٹی دی بجائے نبی دی نسبت نال کریے مال دولت دی بجائے اپنے نبی دی نسبت نال کریے اے جنہاں لوگوں نے نبی دی نسبت نال کیتا جنہاں امتی اپنے نبی دی نسبت نال کرے سی دل وچ نبی دی حب رکھے سی اپنے ظاہر باطن تے نبی دی شریعت چلے سی او امتی والوقت دا تالی حجویری بھی بڑسی خواجہ اجمیری بھی بڑسی جناب والا مہر علی بھی بڑسی جنہاں امتی اپنے ظاہر باطن تے نبی دی شریعت چلے سی اپنے دل وچ نبی دی حب رکھے سی او جناب والا اپنے نبی دی نسبت نال کرے سی پھر جناب والا امتی بہاؤالدین زکریا ملتانی بھی بڑسی شارق الدین بھی بڑسی حضرت خواجہ فقیر محمد باروی بھی بڑسی حضور غزالی عثمان بھی بڑسی بابا فرید کنڈے شکر بھی بڑسی اور میرے سونے نبی دے غلاموں جنہاں لوگاں نے اپنے نبی دی نسبت نال کیتا جنہاں لوگاں نے اپنے دل وچ نبی دی حب رکھی ہے جنہاں لوگاں نے اپنے ظاہر باطن تے نبی دی شریعت سجائی ہے اپنی دعوت بھی مومن رکھی خلوت بھی مومن رکھی قول بھی مومن رکھا فعل بھی مومن رکھا اپنا ظاہر بھی مومن رکھا باطن بھی مومن رکھا ایسے لوگاں دے پر سونے نبی کرم نہیں فرما دے رہے پھر ان لوگاں نے اپنا دیدار بھی عطا کر دے رہے پھر ان لوگ اپنے نبی دے دیدار بھی کر رہے کھون دے رہے کہ اے آنکھ لے دے رہے اس صورت نام ہے اے جانا کھاں اے جانان کے جان جہان آکھا سچ آکھا رب میں شان آکھا جس شان کے شان سبحان سبحان اللہ عجیب لکھا ما احسن کا ما اکبر کا کتھے میرے علی کتھے تیری شنا گستاخ کیا کتھے جاریاں آج سگ میں تران دے ودھیری ہے کیوں دل اداس دھمیری رو رو وچ ساک چنگیری ہے اج میں نانا یا کیوں
بچنیا اے جناب کوٹ مٹھن دے کوٹ نے جناب والا سونے نبی دی زیارت کیتی سونے نبی دا دیدار کیتا سونے نبی دا دیدار کرنے اپنے جملے چپڑے الفاظ آکھیا جناب والا مدا عشق بھی تو مدا یار بھی تو مدا دین بھی تو ایمان بھی تو مدا جسم بھی تو مدا روح بھی تو مدا قلب بھی تو جان بھی تو مدا ذکر بھی تو مدا فکر بھی تو مدا ذوق بھی تو وجیدان بھی تو مدا بھرم بھی تو مدا کرم بھی تو مدی شرم بھی تو مدا شان بھی تو مدا مصحف دے قرآن ہوئے تو مدی فرض فرید حج زکاة صوم صلاة